باپ ہووے جڑا اولاد نال بڑا پیار کردا ہے پتر کسے میدان وچ بھی جاوے باپ بول کے آندا ہے پترا پریشان نہیں ہونا تیرے باپ دیاں دعاواں تیرے نال نے پریشان نہیں ہونا تیرا بابا ہے وے اگر کسے معاملے چ نقصان ہو جاندا ہے جنج دا دلاسا باپ دیندا ہے کائنات چ کوئی نہیں دے سکدا باپ بول کے آندا ہے پترا کوئی گل نہیں تیرے کول تیرا باپ ہے وے تیرے کول تیری ماں دیاں دعاواں ہے نے اوے باپ مرے سر نہ گاغوے اتے ویر مرے بیڑا ویلا اے باپ مرے سر نہ گاغوے اتے ویر مرے کنڈ خال میں اے ماما باجے اے محمد بخشا اتے کون کرے رکھوا والے میرے کملی والڑیا میرے مدن تے آ جاویں میرے کملی والڑیا میرے مدن تے آ جاویں سارے منگو دعا تے آکھو میرے کملی والڑیا میرے مدن تے آ جاویں اکھاں تارے لگیاں نے دیدار کرا جاویں سارے پڑھ لو آخری ویلا ہونا ہے جدوں بندے دی روح نکل جانی ہے او دے پہنا پرا آ جاندے نے او دے رشتے دار آ جاندے نے کمبے قبیلے والے آ جاندے نے پر گل ادوں بننی ہے جدوں مدینے دے لاڑے نے آنا ہے گل ادوں بننی ہے جدوں نبیاں دے سردار نے آ جانا ہے اس وجہ تو اے ہوئی عرض کر لو میرے کملے والڑیا میرے مرن تے آ جاویں اکھاں تارے لگیاں نے دیدار کرا جاویں اور روح نکل کے ٹور گئی ہے اکھاں پھیر بھی کھلیاں نے روح نکل کے ٹور گئی ہے اکھاں پھیر بھی کھلیاں نے مر کے بھی تک دیاں نے ایک چاہت
تے پا جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں اور تیرے باجے جنازیں دا بڑا مسئلہ بن جانا تیرے باجے جنازیں دا بڑا مسئلہ بن جانا صفا بن کے کھلو گئے نے صفا بن کے کھلو گئے نے جنازہ تے پڑھا جاویں سارے آخری دفعہ کہہ لو میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں اکھاں تارے لگے آنے دیدار کرا جاویں اللہ رب العزت دی حمد و ثنا نبی اکرم نور مجسم شافی روز جزا امام الانبیاء حضور احمد مجتبہ سردار مکہ المکرمہ والی مدینہ المنورہ بے کسوں کے کس بے بسوں کے بس بے سہاروں کے سہارا بے چاروں کے چارہ سب اسراد دلہا میرے توڑے کریم آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور ہدیہ درود و سلام پیش کرن تو بعد حایت واجب الاحترام قابل احترام عزیزہ نزی وقار آج دا اے اصال سواب دا پروگرام ساڑے بائی رفاقت صاحب بائی غفور صاحب انہاں دے والد صاحب جو کہ اس دنیا فانی تو چلے گئے جنہاں دے اصال سواب آسے میں اور تسی جمع ہوئے دعائی اللہ کریم ساڑھا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے جڑے بزرگ اس دنیا فانی تو چلے گئے نے اللہ تعالیٰ انہاں دی کامل بخشش و مغفرت فرمائے میرے بڑے عزت دے لائق میرے بھائی بشیر صاحب بھائی ریاض صاحب بھائی قاسم صاحب بھائی صبور صاحب بھائیاں دا حکم سی اور میں بھائیاں دے حکم تھے توڑے نیک لوگاں دی زیارت کرن آستے حاضر ہویا میرے مسلک دے بڑے خوبصورت نام سٹیج دی زینت نے بھائی عبدالرحمن جامی صاحب بھائی جامی صاحب تشریف فرمانے قبلہ علامہ صاحب جتنے بھی حباب نے میرے تو آلہ نے علم چ بھی آلہ نے عمل وچ بھی آلہ نے میں آکھا میں بڑا کھوجا میں کھوج بھی نہیں بس اینا ضرور ہوکا دینا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں جڑا میرے ذمہ موضوع لگایا اس موضوع تے چاند گلاں کر کے اپنی گفتگو نو ختم کرانگا اللہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے پروردگار عالم نے جتھے اپنی عبادت دا حکم ارشاد فرمایا او دے نال ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے جن چوپ کر کے تسی بیٹھے ہو تو آڈے لو ویک کے تقریر آئی بھی بندے نو پول جاندی ہے اسال صاحب دی محفلے ہو سکتا میری تقریر نہ قبول ہوئے تو آڈی زبان چو نکلے لفظ قبول ہو جائے تے سارے آندہ بیڑا پار ہو جائے اسال صاحب دی محفل جدوں بھی بندہ آکے بہ جائے نہ کچھ پڑھ کے تے مرحوم جیڑے دنیا تو گئے نے انہوں نے اسال صاحب کرنا چاہیے ہے پروردگار عالم نے جتھے اپنی عبادت دا حکم ارشاد فرمایا او دے نال ارشاد فرمایا کہ اپنے ماپیاں دے نال حسن سلوک کرنا ہے بندہ آکھے کہ میں ماں نو راضی کراں تے باپ نو چھوڑ دیاں تے ہو سکتا کامیاب ہو جاں یا باپ نو راضی کراں تے ماں نو چھوڑ دیاں تے ہو سکتا کامیاب ہو جاں فرمایا کامیاب ہو دوئی ہونا ہی جدو ماں بھی راضی ہونی ہے تے باپ بھی راضی ہونا ہے جدو ماں بھی راضی ہوئے گی باپ بھی راضی ہوئے گا لیکن آج میرا دل کردہ میں چاند گلاں باپ دی شان تے آکھاں میں باپ دی شان آج ہر بندہ کہندہ ہے جی ماں دی شان زیادہ بیان ہوندی ہے
کدے ابے دی بھی شان بیان کریا کرو لیکن میرا دل کردا میں باپ دی شان بیان کراں سبحان اللہ میرا دل کردا کہ میں باپ دی شان بیان کراں لیکن جے سبحان اللہ انجی رہی تو انشاءاللہ پلٹ کے اماں لے پاس ہی آ جاواں گا انشاءاللہ اگو تہاڈی مرضی ہے لیکن میرا دل ہے کہ میں باپ دی شان بیان کراں باپ کون ہے اج سانو قبلہ جامی صاحب حضرت صاحب تشریف فرمانے اج سانو صرف دسیا یہ جاندا ہے کہ ماواں ٹھنڈیاں چھاواں نے میں کہا واقعی کوئی شک نہیں ماں ٹھنڈی چھاں ہے اے دے اندر کوئی شک نہیں میں کہا ماں واقعی ٹھنڈی چھاں ہے پر ابا دھوپ نہیں او دی چھاں بھی بیان ہونی چاہیے باپ دی بھی چھاں تے بیان ہونی چاہیے نا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو میرے مصطفیٰ کریم صحابہ اکرام دے درمیان تشریف فرمانے میرے نبی نے لب کھول لے تے سونے سونے بول لے حضور نے فرمایا صحابہ تین ایسے بندے نے وہ جدوں بھی دعا کرنا عرشاں لا رب انہاں دی دعا نو قبول فرما لیندا ہے تین ایسے بندے نے جدوں بھی دعا کرن عرشاں لا رب انہاں دی دعا نو قبول فرما لیندا ہے صحابہ اکرام نے عرض کیتی سونا وہ تین بندے کیڑے نے کہ جدوں بھی دعا کرن عرشاں لا رب انہاں دی دعا نو قبول فرما لیندا ہے میرے آقا نے فرمایا پہلا بندہ مسافر جڑا سفر تے ہوئے جیڑی دعا کرے عرشاں لا رب قبول فرما لیندا ہے عرشاں لا رب او دی دعا نو قبول فرما لیندا ہے حضور دوسرا کون ہے میرے آقا نے فرمایا دوسرا مظلوم ہے جدے تے ظلم کیتا گیا ہوئے جدوں رب دی بارگاہ چ ہاتھ چک لیندا ہے اللہ او دی دعا نو کدے رد نہیں فرماندا ہن تیسرا کون ہے یا رسول اللہ تیسرا کون ہے انہیں جملہ سنیا جے دل دی تختی تے لکھ کے لے جایا جے میرے آقا نے فرمایا تیسرا او باپ ہے جڑا اولاد واسطے ہاتھ چک کے دعا کرے عرش اللہ رب دی دعا نو قبول فرما لیندا ہے یعنی کہ ایمانداری دے نال دسو ہر بندہ دیکھے اپنی طرف دیکھے کدے ساڈا کام اٹکیا ہوئے کدے ابے کولو دعا کرائی ہوئے کدے ابے نو پوچھیا ہوئے کوئی میرے کو لا کے آ کے حضرت جی دعا کرو میرا فلانا کام ٹھیک ہو جائے پر گارنٹی نہیں دعا قبول ہوئے گی میری گارنٹی نہیں گناہگار بندہ دعا نہیں قبول ہوئے گی پر جی دی دعا دی قبولیت دی گارنٹی زہرا پاک دا بابا پیا دیندا ہے وہ سبے نو اسا کدے پوچھیا ہی نہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو آج کئی ایسے لوگ نے جڑے گل کہندے نظر ہوندے نے کئی ایسے نے میں دیکھے نے جڑے گل کہندے نظر ہوندے نے اسی پیر دے ہاتھ چومیاں تے شرم نہیں ہوندی ابے دے ہاتھ چومیاں شرم ہوندی ہے ابے دے ہاتھ چومیاں شرم ہوندی پیر دے ہاتھ چومیاں شرم نہیں ہوندی ابے دے ہاتھ چومیاں شرم ہوندی ہے تسی مینوں ایمانداری نال دسو جڑا کہندا پیر دے ہاتھ چومیاں شرم نہیں ہوندی ابے دے ہاتھ چومیاں شرم اے پیر دے ہاتھ چومیاں شرم نہیں ہوندی ابے دے ہاتھ چومیاں مینوں شرم ہوندی ہے کائنات وچ او دے نالوں وڈا کوئی بشرم ہے سر لا کے گزارا کر سکدے ہو جے نہیں بول سکدے تے کوئی اتنا وڈا کو بشرم ہے جڑا کہ پیر دے ہاتھ چوما تے شرم نہیں ہوندی ابے دے ہاتھ چومیا شرم ہوندی ہے اچھا او دے ہاتھ چوم دیاں شرم آئی او دے ہاتھ دی کمائی کھاندیاں شرم کیوں نہیں سی آئی او دے ہاتھ دی کمائی کھاندیاں شرم کیوں نہیں سی آئی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو پر کامیاب وہ بندہ ہے جنہیں اپنی زندگی دے اندر ماں باپ نو پایا تے انہاں دی قدر کیتی ہے زمانے نے دیکھیا ہے جدے مگر ماں باپ دی دعائے زمانے نے ویکھیا ہے لوکی کہندے نظر آئے نے اے آپے تے کچھ نہیں سیا پر اے دے مگر اے دی ماں دی بھی دعا سیا اے دے باپ دی بھی دعا سیا آپے کچھ نہیں سی لیکن کئی ایسے میں ویکھے نے بڑا بڑا روپیہ کول لیکن ذلیل ہوندے نظر آئے نے لوکی بھی کہندے نے پیسہ بڑا سی ہے کول پر انہیں اماں دی قدر نہیں سی کیتی انہیں باپ دی قدر نہیں سی کیتی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو کامیاب وہ بندہ ہے جنہیں انہاں ہستیاں دی قدر کیتی میرے نبی بیٹھے صحابہ دے وچ ہومن حضور انج یمن ال منہ کر کے نہ قمیض دے بٹن کھول کے بڑے بڑے سا لے کے فرماندے سن یمن ال مینوں یار دی خوشبو ہوندی ہے یمن ال مینوں یار دی خوشبو ہوندی ہے میرے آقا دے صحابہ عرض کردے نے آقا یمن تے کو تہاڈا یار رہندا ہے میرے آقا نے فرمایا ہاں میرا اویس رہندا ہے سونیاں پھر یار بھی ہوے تے اوندا بھی نہیں یار بھی ہوے اوندا بھی نہیں میرے آقا نے فرمایا تا نہیں اوندا ماں دی خدمت کردا ہے تا نہیں اوندا او اپنی ماں دی خدمت کردا ہے اگر یمن بہ کے کوئی ماں دی خدمت کردا ہے میرے نبی مدینے بہ کے صحابہ جو دا نام ہی لیندے نے پھر اگر ماں ہے باپ ہے جوندیاں انہاں دی قدر کرو
جدو یہ دنیا تو ٹر جاندے نے نا پھر بندہ کہندا ہے اماں تیری بڑی یاد ہوندی ہے، ابا تیری بڑی یاد ہوندی ہے۔ میں کیا ہوئے جوندیاں تے یاد آئی کوئی نا، آج دنیا تو ٹر گیا تے یاداں پنجاں ہوندیاں نے، لیکن جنہیں ماپیاں نو ستایا نا انہیں کتے بھی سکھ نہیں پایا۔ آج 4 پیسے دے کے آنے ابا تو ساڑھے آستے کی کیتا ہے، ابا تینوں کی پتا جو سانوں پتا کسے نو نہیں پتا۔ میں کہا اچھا آج جوان ہوئے ہیں تے آنے ابا تینوں نہیں پتا، چھوٹے ہوں دے ہیں جدو تو رونا سا ہے پتا تینوں بھی نہیں سی ہوندا تو کیوں رونا ہے، پر ابا جاندا سی میرا پتر کیوں روندا ہے، ماں جان دی سی میرا پتر کیوں روندا ہے۔ ایک بندہ نا نبی پاک دی بارگاہ دے اندر آ گیا، آ کے دا تے اپنے باپ دی شکایت کیتی تے بول کے آندا ہے سونا میرا باپ میرا مال لے لیندا ہے، مال کھا جاندا ہے تے میرے ابے نو کچھ سمجھاؤ۔ آج پتر جوان ہو جائے تے کہندا ہے لوکاں دے اگے جا کے اپنے باپ دیاں برائیاں کردا ہے، باپ نو دکھ نہیں لگدا، باپ نو تکلیف نہیں لگدی، تکلیف نہیں ہوندی۔ جا کے شکایت کیتی نا حضور دی بارگاہ چ، میرے آقا نے فرمایا بلاؤ نا اے دے باپ نو۔ جدوں بابے وال پیغام گیا نا تے بابے نے سنیا میرے پتر نے حضور دی بارگاہ چ شکایت کیتی ہے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے کسے نے پوچھیا بابا رونا کیوں ہے؟ بول کے کہندے نے اگے جاننا سا زیارت کرن واسطے، پر اج میرے پتر نے نبی پاک دی بارگاہ چ میری شکایت لائی ہے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے حضور دی بزم میں چاہ کے بہن والے جدو سرکار نے فرمایا نا بلاؤ دے باپ نو، ادھر جبریل امین میرے نبی دی بارگاہ چ آ گئے، آ کے عرض کردے نے سونیا اونوں بابے نو کچھ نہیں جے کہنا، او دی تے بڑی شان ہے، او دا تے بڑا مقام ہے۔ آؤ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے حضور دی بزم میں چاہ کے بہن والے پروردگار عالم نے جتھے اپنی عبادت دا حکم ارشاد فرمایا ہے، نال ماپیاں دے نال حسن سلوک کرن دا بھی حکم ارشاد فرمایا ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ پروردگار عالم نے فرمایا کائنات نے عبادت میری کرنی ہے، لیکن اپنے ماپیا دے نال حسن سلوک کرنا ہے، اپنی ماں نال حسن سلوک کرنا ہے، اپنے باپ دے نال حسن سلوک کرنا ہے۔ ایک بندہ چلدا چلدا نبی پاک دی بارگاہ دے اندر آ گیا ہے، آ کے عرض کردا ہے سونیا بدوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، علم نشرا دے سینے والیا، حامیم دیاں کھڑلاں والیا، اے مکے والیا، نالے سونے مدینے والیا۔ آقا میرا باپ میرا مال کھا جاندہ ہے، میرے ابے نو سمجھاو۔ میری سرکار نے فرمایا جاؤ اے دے باپ نو بلا کے لے آو، اے دے باپ نو جا کے آکھو آ جا تینو نبیاں دا سردار پیا بلاندا ہے۔ جبریل امین میرے نبی دی بارگاہ دے اندر آ گئے، آ کی عرض کر دینے آندے نے آقا او جدو تواڈا غلام تواڈی بارگاہ دے اندر آوے اونوں تساں کچھ نہیں کہنا، اس بابے دی بڑی شان ہے، اس بابے دا بڑا مقام ہے، لیکن جدوں یہ بابا تواڈی بارگاہ دے اندر آوے تساں دے دل دیاں گلاں پوچھنیاں نے، جڑیاں انہیں اپنے دل اندر گلاں بنائیاں ہوئیاں نے تساں سننیاں لازمی نے۔ سونیا تساں درد دل سننا ہے، کائنات لیو ادھر بابے تک پیغام پہنچیا ہے، چل بابا تیرے پتر نے شکایت لائی ہے، بابے دی اکھاں وچ آنسو جاری ہو گئے، پتر آستے کی کچھ نہیں کردا، لیکن پھر بھی جا کے نبی دی بارگاہ چ شکایتاں پیا لاندا ہے۔ بابا چلدا چلدا نبی پاک دی بارگاہ دے اندر آ گیا ہے، ہاتھ بنے ہوئے نے، گردن جھکی ہوئی ہے، اکھاں وچ آنسو جاری نے۔ میری سرکار نے فرمایا بابا رونا کیوں ہے، تیری عظمت میں نو جبریل دس کے گیا ہے۔
تیری عظمت میں نو جبریل دس کے گیا ہے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو اے در جناب اعلیٰ میری سرکار نے فرمایا بابا رونا تینو کی ہویا ہے بابا بول کے آندہ آقا میں رونا صرف اس وجہ دعا پیا میرے پتر نے شکایت لائی ہے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو میری سرکار نے فرمایا بابا ذرا یو گلاں تے سنانا جڑیاں صرف دل دے اندر ہی رکھیاں نے تے ہلے دی کر او گلاں تیریاں کناں نے بھی سنیاں نہیں ذرا سنا تے صحیح نا بابا ہور روے تے رو کے عرض کردے آندہ کملی والیا اسی جاننے تسی تے غلاماں دے دلاں دیاں گلاں بھی جان دے ہو اسی جاننے تسی غلاماں دے دلاں دیاں گلاں بھی جان دے ہو میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو حضور دی بزا میں چاہ کے بہنا لیو میری سرکار نے فرمایا بابا ذرا دل دیاں گلاں تے سنانا نالے اکھاں میں آنسو جاری نے بابا بول کے آندہ سونیا پوچھو یس میرے بیٹے نا کنے جا کے تواڈی بارگاہ میری شکایت لائی ہے اج باپ ہے تے قدر کرے آج ماں ہے تے قدر کرے آج ورنہ انہاں نوں پوچھو جنہاں دے ویڑے ماں دا سایہ نظر نہیں جے آوندا جنہاں دے ویڑے باپ دا سایہ نظر نہیں جے آوندا میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو اے در بابا بول کے آندا آقا اج میرے پتر نے تواڈی بارگاہ میری شکایت لائی ہے پر انہوں پچھو تے صحیح نا اے دے واسطے میں کی کچھ نہیں کیتا سونے اے جدو چھوٹا سی جدو اے بیمار ہو جاندہ سی اے بیمار نہیں سی ہوندا میں بیمار ہو جانا سا سونے اے دی عمر چھوٹی سی جدو انہوں کو تکلیف پہنچ دی سی انہوں تھوڑی تکلیف دی سی پر باپ نو زیادہ تکلیف دی سی سونے آج رون دی بجائے میرا پتر لگ دائے پر میریاں شکایتاں پیا لاندا ہے میں سارا کچھ اپنے پتر آسے کیتا پر آج جوان ہو گیا ہے آمدہ میرا باپ میرا مال لے لیندا ہے کملی والے اینو پوچھ لو ہلے ایدیاں پپھیاں دے بھی حق ادا نہیں جے کر سکیا ہلے ایدیاں بیناں دے بھی حق ادا کرنے نے تے کہندہ ہے ابا میرا مال لے لیندا ہے بابا نالے روندہ ہے نالے رو کے نبی پاک دی بارگاہ اندر اپنا درد پیا سناندہ ہے اپنا درد پیا سناندہ ہے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو باپ ہووے جڑا اولاد نال بڑا پیار کردہ ہے پتر کسے میدان وچ بھی جاوے باپ بول کے آندہ پترا پریشان نہیں ہونا تیرے باپ دیاں دعاواں تیرے نال نے پریشان نہیں ہونا تیرا بابا ہے وے اگر کسے معاملے چ نقصان ہو جاندہ ہے جنج دا دلاسا باپ دیندہ ہے کائنات چ کوئی نہیں دے سکدا باپ بول کے آندہ پترا کوئی گل نہیں تیرے کو تیرا باپ ہے وے تیرے کو تیری ماں دیاں دعاواں ہے نے اوہ باپ مرے سرنا گاخوے اتے ویر مرے بیڑا بیلا اوہ باپ مرے سرنا گاخوے اتے ویر مرے کنڈ خال میں
اے ماما باجے اے محمد بخشا اتے کون کرے رکھوا والے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو بابے جدو آکے سارا جدو اپنا درد دل سنایا نا میرے آقا نے سنیا نوجوان نبی پاک دی بارگاہ چیئے میرے آقا نے نوجوان نو کول بلا کے نا حضور نے بعد چ ملدا کہ حضور نے مکہ ماریا بعد چ ملدا کہ سرکار نے تھپڑ انج ہاتھ ماریا چھاتی تے میرے آقا نے فرمایا تو آنا ابا مال کھا جاندا ہے میری بارگاہ تو چلا جا انتا و مالک لے ابی کا میرے آقا نے فرمایا آج تو بعد تمہیں تے تیرا مال تیرے ابے دا ہے جتھے جاوے تیرا باپ مال خرچ کر سکتا ہے آج تو بعد تو یہ نہیں کہہ سکتا مال میرا ہے اے تے باپ دا اے تے تواڈے باپ دا ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو جنہاں ماں باپ دی خدمت کیتی جنہاں ماں باپ دی تابعداری کیتی ایتھے بھی کامیابی اگے بھی کامیابی ایتھے بھی استعلا اگے بھی استعلا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات آلیو جدو باپ دنیا تو چلا جاندا ہے توجہ ہے جی جدو باپ دنیا تو چلا جاندا ہے میرے آقا نے فرمایا اولاد تے چار حق نے باپ دنیا تو چلا گیا تے اولاد تے چار حق نے اے ان سنیا جے صحابہ عرض کیتی سونا چار حق کیڑے نے میرے آقا نے فرمایا جدو باپ دنیا تو چلا گیا نا تے اولاد تے پہلا حق ہے وہ اپنے باپ دا نماز جنازہ پڑھن اپنے باپ دا نماز جنازہ پڑھن اپنے باپ دا نماز جنازہ پڑھن فرمایا دوسرا حق اولاد تے اے وے جدو باپ دنیا تو چلا گیا تے اپنے باپ آستے دعائے مغفرت کر دے رہن اپنے باپ آستے دعا کر دے رہن ماں باپ دنیا تو چلے گئے تے اے نہیں کہ صرف سال بعد سالانہ کرا چھڑیا تے گل مک گئی نہیں بندہ 5 وقت دی نماز پڑھے قرآن پڑھ کے پھر ماپیاں نو اصالے ثواب کرے تے پھر دعا کرے ہاتھ چوک کے رب ارحمہما کما ربا یعنی صغیرہ اے اللہ میرے ماپیاں تے اونجی رحم فرما جنج بچپن اندر انہوں نے میرے تے رحم فرمایا فرمایا تیسرا حق اولاد تے اے وے جدو باپ دنیا تو چلا گیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او باپ دنیا تے رہ کے جیڑا وعدہ کر گیا سی نا باپ دنیا تو چلا گیا وعدہ پورا نہیں کر سکیا ہن اولاد تے حق اے وے کہ ابے نے جیڑا وعدہ کیتا ہے او اولاد پورا کرے او اولاد پورا کرے فرمایا چوتھا حق اولاد تے اے وے کہ جیڑے باپ دے یار دوست نے نا باپ دنیا تو چلا گیا تے باپ دے یاراں دوستاں دے نال پیار کرے باپ دے یاراں دوستاں نال محبت کریں آؤ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیوں انہاں دا مقام کی ہے انہاں دا مرتبہ کی ہے انہاں دیاں شانہ کی نے میرے کریم آقا علیہ السلام اپنے صحابہ دے درمیان تشریف فرمانے میری سرکار نے لب کھولے سونے سونے بول بولے میری سرکار نے فرمایا صحابہ جی آقا حکم ہوئے جی کملی والیا حکم ہوئے میری سرکار نے فرمایا صحابہ اگر کسے نو ویکھنا ہوئے انہاں دا رب اے دے تے راضی ہے کہ ناراض ہے تے کی ویکھیا جاوے اگر ویکھنا ہوئے انہاں دا رب اے دے تے راضی ہے کہ ناراض ہے تے کی ویکھیا جاوے صحابہ کرام عرض کردے نے آندے نے آقا اے سونیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں ظلفاں والیا علم نشرہ دے سینے والیا حبیب دیا کھڑلاں والیا اے سونیا رب جانے یا رب دا سونا یار جانے رب جانے یا رب دا سونا یار جانے قبلہ جامی صاحب میری سرکار نے فرمایا صحابہ پھر او دا مال نہیں ویکھنا او دی جائیداد نہیں ویکھنے اگر میں اپنے لفظاں وچ آکھاں تے سرکار فرمانا چاہ رہے نے تساں اے نہیں ویکھنا
یہ کوٹھی چنگی ہے، یہ نہیں ویکھنا یہ پیسہ بڑا ہے، پھر سونے پھر ویکھنا تے کی ویکھنا ہے۔ میری سرکار نے فرمایا پھر او دے گھر چلے جایا جے، او دے گھر جا کے دیکھیا جے کہ او دا ابا او دے تے راضی ہے، سمجھ لینا عرشاں والا رب بھی او دے تے راضی ہے، او دا ابا او دے تے راضی ہے، سمجھ لینا عرشاں والا رب بھی او دے تے راضی ہے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو، پھر میری سرکار نے فرمایا صحابہ پھر جے او دا باپ او دے تے ناراض ہے، سمجھ لینا عرشاں والا رب او دے تے ناراض ہو گیا ہے۔ انہیں کل سمجھیا جے اج بندہ پاویں بڑیاں تبلیغاں کرن والا ہوے، بڑیاں نمازاں پڑھن والا ہوے، بڑے حج کرن والا ہوے، بڑیاں زکاتاں دین والا ہوے، جے او دا ابا ناراض ہے سمجھ لینا عرشاں والا رب بھی ناراض ہے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو، لیکن بندے نے پاویں پھٹے پرانے کپڑے پائے ہوئے، پیسے زیادہ کول نہ آئے ہوئے، لیکن اگر او دا باپ راضی ہے سمجھ لینا عرشاں والا رب راضی ہے۔ او دا باپ ناراض ہے تے رب ناراض ہے، باپ راضی ہے عرشاں والا رب راضی ہے۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے کوئی پارو باری سب نے جانا تے سب دا قبر ہے ٹھکانا، ماں پیو اپنا اے راضی کر لو، اوے ماں پیو اپنا اوے راضی کر لو، تے جنے جنت جانا آج سجنا ماں ہے ہی تے قدر کری، باپ ہے ہی تے قدر کری، ورنہ انہاں نو پوچھ لے جنہاں دے ویڑے نہ ماں دا سایہ نظر آندا ہے، جنہاں دے ویڑے نہ باپ دا سایہ نظر آندا ہے۔ آج پتر رات لیٹ ہو جائے او دی بیوی سو جاندی ہے، او دے بچے سو جاندے نے، لیکن ماں کدے چار پئی تے لیٹ دی ہے، باپ کدے چار پئی تے لیٹ دا ہے، کدے اٹھ کے دروازے آندا ہے اپنے پتر دیاں اڈیکاں کر دینے، پتر رات دروازے تے لیٹ پہنچ داوے، دروازے تے آ کے دستک دیندا ہے، سب تو پہلے دروازے تے یا ماں آئے گی یا باپ آئے گا۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو، اے رمضان المبارک دا مہینہ شروع ہون والا ہے، ایک مہینے تو بعد عید دا دن بھی آنا ہے۔ کچھ لوگ عید دی نماز پڑھ دینے اپنے گھراں والوں چلے جاندے نے، لیکن کچھ عید دی نماز پڑھ دینے تے قبرستان والوں جاندے نے، انہاں نو روک کے پوچھو تے صحیح نا تہاڈا گھر ادھر ہے پھر ادھر لین کی جاندے ہو، تہاڈا گھر ادھر ہے ادھر لین کی جاندے ہو، درد دل رکھ کے میرے جملے سنیا جے، نالے اکھاں وچوں آنسو جاری ہون گے، نالے بول کے آکھن گے اوے پوچھنا لیا میرا گھر ادھر پر میرا ابو قبرستان اندر رہندا ہے، میں اپنے ابو نو ملن چلا واں، میرا گھر ادھر پر ادھر قبرستان میں اپنی امی نو ملن واسطے چلا واں۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو، ماواں والے ہو
اونا نو پچھو جنہ واسطے دعا کرن والی ماں چلی گئی، جنہ واسطے دعا کرن والا باپ چلا گیا، جنہ واسطے اے جناب والا ہاتھ چک چک کے دعا کرن والیاں ہستیاں چلیاں گئیاں، جنہ واسطے چولیاں چک چک کے دعا کرن والیاں ہستیاں چلیاں گئیاں۔ عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے اوے ماں مرے تے ماپے مکے دے، تے باپ مرے گروے او شالا مرن اوے نویر کسے دے، اوے شالا مرن نویر کسے دے، تنی تے اچڑ جاندہ جے میلا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو۔ حضور نے فرمایا کامیاب ہوئے جدے تے او دا ابا راضی ہے، ابا راضی ہے تے سمجھ لینا عرشاں لا رب راضی ہے، جو دا باپ دے تے ناراض ہے سمجھ لینا عرشاں لا رب دے تے ناراض ہو گیا۔ میرے مصطفیٰ کریم منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے حضور نے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا، سنو مصطفیٰ کریم دی حدیثاں، دوسری سیڑھی تے قدم رکھیا حضور نے فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا تے سرکار نے فرمایا آمین۔ صحابہ کرام نے عرض کیتی سونا دعا کرن والا نظر تے نہیں پیا ہوندا تے آمین کا دے واسطے فرما رہے ہو، توجہ ہے جی، توجہ کرو جی، حضور دعا کرن والا بندہ تے نظر نہیں پیا ہوندا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو۔ حضور نے فرمایا صحابہ میرے کول جبریل آئے نے، جبریل آ کے عرض کر دے نے سونا وہ بندہ تباہ و برباد ہو جائے جدے سامنے تہاڈا نام لیا جائے تے تہاڈے تو درود نہ پڑے۔ میں آکھیا آمین۔ سرکار نے فرمایا جدو میں دوسری سیڑھی تے قدم رکھیا جبریل میرے کول سن، عرض کر دے نے کملی والیا او بھی بندہ تباہ و برباد ہو جائے جنہیں اپنی زندگی چ رمضان المبارک دا مہینہ پایا تے قدر نہیں کر سکیا۔ حضور نے فرمایا میں آکھیا آمین۔ تے سرکار نے فرمایا جدو منبر دی تیسری سیڑھی تے قدم رکھیا نا جبریل آ کے عرض کر دے نے کملی والیا او بھی بندہ تباہ و برباد ہو جائے جدے سامنے جنہیں اپنی حیاتی دے اندر اپنے ماپیاں نو پایا تے انہاں دی قدر نہیں کر سکیا۔ حضور نے فرمایا میں آکھیا آمین۔ اوے پتہ چلیا سجنوں اگر ماں باپ دا بندہ نافرمان ہو جائے او دے آستے بد دعا کرن والا فرشتیاں دا سردار ہے تے بد دعا تے آمین آکھن والا نبیاں دا سردار ہے، پر کامیاب وہ بندہ ہے جدے سامنے جدے اپنی حیاتی چ ماپیاں نو پایا انہاں دی قدر کیتی۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے جو حکم ہے میں بڑی جلدی دے نال اختتام دی طرف آنا۔ جدو نبی پاک دے کول بخار برکت لین واسطے آیا نا وصال دے دن قریب نے تے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ بابا جان دے کول آ گئیاں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والےو اج عید شبرات آوے نا تے تیاں نو آس لگ جاندی ہے ساڈے ابے نے ہونا ہے، ساڈے باپ نے ہونا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والےو حضور دی بدن میں چا کے بہن والےو بڑی توجہ دے نال میرے جملے سماعت فرمایا جے۔ میں دسن لگا جدو باپ دنیا تو چلا جاوے پھر بندہ بول کے آندا ہے انج لگدا ہے جویں ساڈے بیڑے وچوں اے تے سکون سارا چلا گیا ہے، سارا سکون ختم ہو گیا ہے۔ اگر باپ دنیا تو چلا جاندا ہے ماں دنیا تو چلی جاندی ہے، پتر دیواراں نہ لگ لگ کے روندے نے، تیاں دیواراں نہ لگ لگ کے روندیاں نے۔ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا ادھر میرے نبی کول بخار برکت لین واسطے آیا ہے۔ حضرت سیدہ پاک بھی آ گئیاں نے، بابا جان دی خدمت پیاں کر دیاں نے۔ کائنات لیو
میرے کریم آقا علیہ السلام دی بیٹی آ کے اپنے بابا جان دے کول آ گئیاں نے ادھر دروازے تے دستک ہوئی ہے پوچھیا جا رہا وے آن والیا کون باروں آواز ہوندی ہے میں عرابی آیا ہوں میں نبی پاک نو ملنا چاہنا میں حضور نو ملنا چاہنا اگوں دسیا جاندا ہے نبی پاک دی طبیعت ٹھیک نہیں جدوں سرکار دی طبیعت ٹھیک ہوے گی ادوں یاد جایا جے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو انہاں تیاں نو پوچھو جنہاں دے سر تو باپ دا سایہ چلا گیا جنہاں دے سر تو ماں دا سایہ چلا گیا ہے اج باپ بیمار ہو جائے تیاں سارا کچھ چھڈ کے بیٹیاں سارا کچھ چھڈ کے اپنے باپ کو لا جاندیاں نے آندیاں نے بابا تو تے جاننا اسی تیرے سہارے ہاں تو زندہ تے اسی آ جانیاں وہاں تیرے نال دل سکھ دیاں گلاں کر لیندیاں وہاں حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا تشریف لے کے آ گئیاں نے ادھر دوسرا دن آیا پھر دروازے تے دستک ہوئی ہے پوچھیا جا رہا کون ہے آواز آندی ہے میں کل والا عرابی آیا میں نبی پاک نو ملنا چاہنا میں حضور نو ملنا چاہنا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والےو اگوں آواز دتی جاندی ہے ہلے نبی پاک دی طبیعت ٹھیک نہیں حضور ٹھیک ہون گے تے آ جایا جے ادھر جدوں تیسرا دن آیا پھر دروازے تے دستک ہوئی ہے پوچھیا جا رہا کون آواز آندی ہے میں کل تے پرسوں والا عرابی آیا نبی پاک نو ملنا چاہنا پھر کوئی آکھیا جاندا ہے تسی نہیں آ سکدے نبی پاک دی طبیعت ٹھیک نہیں حضرت سیدہ جدو بابا حضور دی بارگاہ چاہیاں نے میرے نبی نے اپنی بیٹی وال ویکھیا ہے اے نبی دی او بیٹی ہے جڑی نبی پاک کو لاوے میرا نبی استقبال سے کھڑا ہو جاندا ہے اے میرے نبی دی او شہزادی ہے جڑی حضور دی بارگاہ چاہے میرے نبی کھڑے ہو جاندے نے میرے نبی فرماندے نے سیدہ میں محمد دے ماں باپ تواڈے تو قربان ہو جان جدوں نبی پاک نے بیٹی نو ویکھیا ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا زہرا خیر اج بیٹی پریشان ہوئے باپ جان جاندا ہے میری بیٹی نو کوئی تکلیف ہے میری بیٹی نو کوئی اذیت ہے اج عید دا دن آ جائے تیاں نو آس لگ جاندی ہے میرے باپ نے آنا ہے میری ماں نے آنا ہے میرے ویر نے آنا ہے پر انہاں نو پوچھو تے صحیح نا جنہاں دا بابا بھی کوئی نہیں جنہاں دی امی بھی کوئی نہیں جنہاں دا ویر بھی کوئی نہیں میری سرکار نے ویکھیا فرمایا سیدہ خیر حضرت سیدہ فاطمہ عرض کر دیاں نے آندیاں نے بابا اج 3 دن تو دروازے تے کوئی عرابی پیا ہوندا ہے آ کے کہندا ہے آندا میں سونے نو ملنا ہے میں کریم نو ملنا ہے تے روز دھار روز انہوں یہ کہہ کے واپس بھیجیا جاندا ہے نبی پاک ہلے ٹھیک نہیں نبی پاک دی طبیعت ٹھیک نہیں میرے کریم نے سیدہ پاک ول ویکھیا میرے نبی نے فرمایا سیدہ کیا تسی جان دیاں جڑا 3 دن تو دروازے تے پیا ہوندا ہے او دا نام کی ہے حضرت سیدہ پاک عرض کردیاں نے آندیاں نے بابا یا رب جانے یا رب دا سونا یار جانے رب جانے یا رب دا سونا یار جانے درد دل رکھ کے میرے جملے سنے آجے کائنات لیو آج باپ تھوڑا جا لیٹ ہو جاوے بیٹی بول کے آندی ہے میرے ابو نو پوچھو تے صحیح نا میرا بابا ہلے تی کر کیوں نہیں آیا میرے ابو جان ہلے تی کر کیوں نہیں آئے میری سرکار نے فرمایا زہرا تسی جان دیاں دروازے تے آنا
والا کون ہے؟ عرض کر دیا نے بابا تسی جان دے ہو، رب جاندا ہے۔ میری سرکار دے جملے سنیا جے تڑپ جاؤ گے۔ میری سرکار نے فرمایا زہرا 3 دن تو ساڑھے دروازے تے آن والا یو ہوئی ہے جیڑا باپ نہ تیاں تو جدا کر دیندا ہے۔ ساڑھے دروازے تے 3 دن تو او ہوئی پیا آوندا ہے جیڑا پتراں نو باپ تو جدا کر دیندا ہے، جیڑا ماں نو تیاں تو جدا کر دیندا ہے، جیڑا یار نو یاراں تو جدا کر دیندا ہے، جیڑا پراواں نو پراواں تو جدا کر دیندا ہے، جیڑا بہناں نو پراواں تو جدا کر دیندا ہے۔ تیری سرکار نے فرمایا سیدہ ان تواڈے بابے دا ظاہری وصال ہو جانا ہے۔ میرے کریم نبی دیا حدیثاں روایت وچ آوندا ہے نبی پاک دا جدوں آخری ٹائم آیا ہے ظاہری وصال ہو جانا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت زہرا پاک دے نال 2 مرتبہ گلاں کیتیاں نے۔ پہلی دفعہ نبی پاک نے اپنی بیٹی دے کان چ گل کیتی تے حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ رو پئیاں نے۔ دوسری دفعہ کیتی آپ مسکرا پئیاں نے۔ بعد وچوں ام المومنین حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے پوچھیا نبی پاک نے تانوں کی آکھیا ہے؟ حضرت سیدہ پاک فرماندیاں نے میرے بابا جان نے پہلی دفعہ مینوں آکھیا ہے، آکھیا سیدہ ہن تواڈے بابے دا وصال ہو جانا ہے۔ میں رو پئی ہوں۔ دوسری دفعہ حضور نے فرمایا بیٹی اینا ساریاں تو پہلے تسی مینوں آ کے ملو گیاں، یعنی کہ تسی بھی جلدی تشریف لے آؤ گیاں۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو میں دسنا چاہنا باپ دا وچھوڑا کی چیز ہے۔ حضرت میرے آقا دا ظاہری وصال ہو گیا۔ میرے نبی دے ظاہری وصال تو بعد 6 مہینے تیکر حضرت سیدہ پاک زندہ رہیاں نے، لیکن دن بھی روندیاں نے رات بھی روندیاں نے، بابا جان نو یاد کر کے روندیاں نے۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو اس وجہ تجھے ماں ہے وے انہاں دی قدر کرنی چاہیے، باپ ہے وے انہاں دی قدر کرنی چاہیے۔ میری سرکار اپنی ماں نو یاد کر کے روندے رہے۔ میرے نبی دستے رہے صحابہ مینوں ماں دی بڑی یاد آندی ہے، مینوں امی بڑی یاد آندی ہے۔ آخری جملے سنیا جے اللہ میرے آقا دنیا تے تشریف لے کے نہیں آئے تے باپ دا وچھوڑا ہے، لیکن جدوں حضرت میرے آقا دی 6 سال دی عمر ہے، ابو آدھا ٹیلا ہے، میرے نبی دی والدہ دی طبیعت ٹھیک نہیں، سیدہ آمنہ بیٹھ گئیاں نے۔ ام ایمن نو بلایا، ام ایمن میرے پتر دا خیال رکھیا جے، دنیا والیاں نو ایڈا عظیم پتر دے کے جا رہیاں جتھے قیامت تک میرے پتر دا نا جاری رہے گا، نال ساڈا بھی نا جاری رہے گا۔ میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھن والےو حضرت آمینہ دا وصال ہویا۔ حضرت ام ایمن آندیاں نے میرے نبی نے ننیا ہتھاں نال ماں دی قبر نو بنایا، حضور نے ننیا ہتھاں نال ماں دی قبر نو بنایا۔ سیدہ آمینہ نو ابو دے مقام تے دفن کیتا ہے۔ اللہ دی قسم چک کے کہنا عظمت والدین بیان ہوئے، میں 60 سال دے بابیاں نو روندیاں ویکھیا، 70 سال دے بابیاں نو روندیاں ویکھیا۔ جدو پوچھیا گیا ہے رون دی وجہ کی ہے، پوتریاں والے ہو گئے ہو تے رون دی وجہ کی ہے، تے رو کے کہندے نے اس وجہ تو رونا سارے دکھ آ کے مینوں سنا لیندے نے، پر میرا دکھ سنن والا میرا باپ چلا گیا ہے، میرا دکھ سنن والا میری ماں چلی گئی ہے۔ میری سرکار نے ننیا ہتھاں نال ماں نو دفن کیتا ہے۔ اج کئی ایتھے ایسے بیٹھے ہون گے جنہاں اپنے ہتھاں نال باپ نو دفن کیتا ہوئے گا، کسے نے ماں نو دفن کیتا ہوئے گا، کسے نے اپنے ویر نو دفن کیتا ہوئے گا۔
میں حضرت ام ایمن کہندیاں نے میں جدوں سرکار نو واپس لے کے آ رہی ہاں میرا نبی مڑ مڑ کے ماں دی قبر ویکھدا رہیا وے میرا نبی مڑ مڑ کے ماں دی قبر تکدا رہیا وے جنی دور دی کر ماں دی قبر نظر آندی رہی ہے میرا نبی پلٹ پلٹ کے ماں دی قبر ویکھدا رہیا ہے میرے کریم آقا علیہ السلام دا کلمہ پڑھنا لیو پھر قبلہ جامی صاحب جدوں میرے نبی عمرۃ القضاء کرنا سے مدینے تو مکے دی طرف جا رہے ہیں مدینے تو مکے دی طرف جا رہے ہیں میرے نبی نے فرمایا او میرے صحابہ جی کملی والیا حکم ہوئے فرمایا مکے نو دو رستے جاندے نے ایک اور رستہ ہے جیڑا تھوڑا قریب والا ہے ایک اور رستہ ہے جیڑا تھوڑا دور والا ہے دسو کدھر نو جانا ہے صحابہ عرض کر دے نے آندے نے کملی والے آؤ حکم تسی لانا ہے جدھر نو آکھو گے ٹر پواں گے میری سرکار نے فرمایا صحابہ آج تواڈے نبی دا دل کردا ہے اج اس رستے نو چلیے جیڑا تھوڑا دور والا ہے صحابہ کرام نبی پاک دے نال چلنا شروع ہو گئے نے درد دل رکھ کے میرے جملے سنیا جے نبی پاک دے صحابہ کہندے نے ایک رستے ایک جگہ ایسی آئی ہے نبی پاک نے فرمایا صحابہ ٹھہر جایا جے حضور ایک جانب چلے گئے نے اسی ویکھی آئے نبی پاک نے درد دے نال پہ روندے نے کدے بھی حضور نے درد دے نال روندیاں نہیں ویکھیا جننے درد دے نال حضور اس جگہ تے روئے نے میرے کریم آقا علیہ السلام واپس آئے نے صحابہ کرام عرض کر دے نے آمدے نے کملی والے جانا حاضر نے دسو تے صحیح نہ کسے تکلیف دیتی جے میری سرکار نے فرمایا نہیں صحابہ منو تکلیف نہیں دیتی کسے نے پھر کملی والے پھر رونا کیوں میں تو تے روندیاں نو سینے لانا لے پھر روندے کیوں میرے نبی دے جملے سنیا جے تڑپ جاؤ گے میری سرکار نے فرمایا صحابہ اے او جگہ جتے میری امی سیدہ آمینہ رہندیاں نے اے میری امی دی قبر ابوا دے مقام تے میرا نبی ماں دی قبر تے جاندے حضور زارو کتار ہوندے نے اس وجہ تو ماں ہے تے قدر کرنی چاہیے باپ ہے تے قدر کرنی چاہیے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے اوے ویر ویران دے پردی دے تے ویر ویران دیاں او پاپ سردار تاج محمد تے ماما ٹھڈیاں چاواں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو جنہ ٹوٹ کے کھوب کے ماپیاں نال پیار کیتا اتھے بھی کامیاب اگے بھی کامیاب اور علماء فرماندے نے جتھے ماں باپ کفر دا حکم دین نا اتھے ماں باپ دی اتباع ضروری نہیں بقیہ ہر مسئلے اندر ماں باپ دی اتباع ضروری ہے ان حکم اے بھی ہے کہ کلمہ شریف دا ایک دو شعر پڑھنا ہے پر میں جائیں دی توڑی سبحان اللہ دیکھئے میرا دل دے وے کہ اختتام کریے لیکن جناب دا حکم ہے کہ تسی اے پڑھنا ہے تو پھر گفتگو ختم کرنی ہے ماں باپ کفر دا حکم دین اتباع ضروری نہیں بقیہ ہر مسئلے اندر اتباع ضروری ہے حضرت ابو ہریرہ جدو سرکار دا کلمہ پڑھیا سی نا تے ماں نے آکھیا چھڈ دو نبی پاک دا کلمہ پڑھنا عرض کیتی جان جا سکدی ہے پر سونے دا دیتا ایمان نہیں جا سکدا کچھ نزیبہ کلمات بولے حضور دی بارگاہ دے اندر حضور دی ذات تے حضرت ابو ہریرہ دی والدہ نے اللہ کلمہ تے نہیں سی نہ پڑھیا تے چل گئے نبی پاک دی بارگاہ چ حضور نے فرمایا ابو ہریرہ خیر ہے حضور تے دلاں دیاں بھی جان دے نے نا حضور نے فرمایا ابو ہریرہ خیر ہے
عرض کیتی آج ماں نے کوئی چنگی الفاظ نہیں بولے تواڈے واسطے تواڈے بارے میرے آقا نے فرمایا ماں ہے نا عرض کیتی پھر تسی دعا کیوں نہیں کر دیندے دعا کرو نا اللہ میری ماں نو ایمان دی دولت نہ مالا مال فرمائے ادھر حضور نے ہاتھ اٹھائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نکلے نبی پاک دی بارگاہ چ باہر آج حضرت ابو ہریرہ بھی آندے ہونے نے آج ویکھاں تے صحیح گھر پہلے میں پہنچنا یا سونے نبی دی دعا پہلے پہنچ دی ہے اب کہندے جدوں گھر پہنچیا نا دروازے تے دستک دتی ہے پانی ٹپکن دی آواز پی آندی ہے تے ماں بول کے کہندی ابو ہریرہ ٹھہر جا کھولنیاں دروازہ جدوں ماں نے دروازہ کھولیا نا تے ماں بول کے آندی ابو ہریرہ تم بھی سچا ہے تیرا یار بھی سچا ہے تیرے یار تے اترن والی کتاب بھی سچی ہے چل مینوں بھی سونے دا کلمہ پڑھا تے مینوں بھی سونے دی غلامہ بنا تے پڑھ لئیے آخری نے تے گل مکائیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی آندے ہونگے اماں جی پڑھ لو لا الہ الا اللہ پڑھیے لا جنہوں اوندہ ہے او پڑھے جنہوں نہیں اوندہ دی تے مجبوری سمجھو نا لا اللہ کلا الہ الا اللہ اس کلمے دے راز نیارین ان ڈوب دے بیڑے تارین سانو دسیا مدینے والے نے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ دعا منگو تے خوئی آکھو مولا جدو مران تے جمعہ آلا روز خوے جدو مران تے جمعہ آلا روز خوے میری میت ہے تے کلمے دا زور خوے جدو اٹھا تے سونا کول ہوئے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ جدو آکھیا جائے کلمہ شریف پڑھو کو جاندے نے اسی پڑھاں گے کو جاندے دل اندر اے آپے پڑھ لون گے آج سانو او قدر نہیں رہی لیکن میں دسنا چاہنا اس کلمے دا پوچھ لو حسین کلا اس کلمے دا پوچھ لو حسین کلا یا حسین دی زینب پین کلا اس کلمے دا پوچھ لو حسین کلا یا حسین دی زینب پین کلا یا سگران روندے نین کلو پڑھیے لا الہ الا اللہ حق لا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنا لیو ماں باپ ہے نے انہ دی قدر کرنی چاہی دیئے میرے مصطفیٰ کریم نے فرمایا جیڑا پیار تے محبت دیاں نگاہاں نال ایران ویکھے اللہ مقبول اج دا ثواب عطا فرما دیندا ہے صحابہ عرض کیتی سونا اولاد وچوں کچھ ایسی بھی اولاد ہوئے گی جیڑی دن اندر 100 وری انہاں نوں ویکھے گی میرے آقا نے فرمایا 100 وری ویکھے گی اللہ ہر نظر دے بدلے مقبول اج دا ثواب عطا فرمائے گا اللہ رب العزت دی بارگاہ اندر دعا ساڈے بھائی غفور صاحب انہاں دے والد صاحب جو اس دنیا فانی تو چلے گئے اللہ تعالیٰ انہاں دی کامل بخشش و مغفرت فرمائے ساڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے ریاض بھائی صبور بھائی دی حکم سی اللہ تعالیٰ اپنو جزائے خیر
عطا فرمائے. میرے جتنے بھی احباب نے علماء اکرام تشریف فرمانے جامی صاحب میں اللہ تعالیٰ سب دے علم عمل اندر برکت عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.